محمد بوٹا فرماتا ہے کہ جڑے آخدے سن مرانگے نال تیرے اج انہاں بھی باریاں ماریاں نی جڑے ترس دے سن دید نو دن راتی اج انہاں بھی باریاں ماریاں نے جدوں چمن چ خزانے وال کھولے او پنچھی اڑ گئے مار اڈاریاں نی محمد بوٹیا جھوٹائی او جگ سارا سچیاں سونے محمد دیاں یاریاں نی اے مل کے گل کرنی ہے مل کے تاکہ در و دیوار گواہ ہو جان محمد بوٹیا جھوٹائی جگ سارا سچیاں سونے محمد دیاں یاریاں نی اس واسطے غفلت نہیں کرنی اللہ تے او دے رسول دی گل مننی ہے اونا دی اطاعت دے مطابق زندگی گزارنی ہے صرف رمضان دا مہینہ اطاعت تے بندگی واسطے نہیں جے ہوتا حضرات محترم جیڑا بندہ ساری زندگی اس کلیے نو اپنا لیندہ ہے او دا بیڑا پار ہو جانا ہے محمد بوٹیا جھوٹائی جگ سارا سچیاں سونے محمد دیاں یار